السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووے تے اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم دوپہراں دا جے تے جیہڑا نا ڈیرے آ کے پٹھے شٹھے لے آندے نیں، شہاب صاحب پہ لیاندے نیں ریڑھا۔ تے جیہڑا نا اج چیک کرو مجھاں بیٹھیاں نیں تے جنہاں پچھلا ولاگ ویکھیا سی انہاں نوں پتہ ہی ہووے دا کہ اسی جیہڑا نا اپنی کھرلی پئے بناندے ہاں مجنوں واتے۔ مجنوں ایہہ کھلوتے آ وچھیرا تے ادھر گھوڑی وی اوہ کھلوتی ہے۔ حویلی والے وی باہر نکل کے نا ادھے دھپے کھلوتے نیں تے ادھے جیہڑا نا چھاویں، کیونکہ ہن دھپ ہوندی ہے کڑک تے تد وقت جیہڑا نا کئیاں نوں گرمی لگ جاندی ہے، کئیاں نوں ٹھنڈ لگدی۔ اوہ جیکٹ نا آہ سی ڈرمی نال۔ تے جیہڑا نا راتی کھرلی بنا کھڑی سی، اٹاں شٹاں لا کھڑیاں ہن، بہرحال وچ ریت شیت ہی پانی سی تے پلستر پلوستر ہی کرنی سی تے ہن لانے آں ایہنوں پانی تاکہ مضبوط ہو جے، پکی ہو جے۔ لو بھائی، پانی لا کھڑیا کندھ نوں تے ہن جیہڑا نا مطلب کہ کھرلی نوں ہن ریت لیاونے آں تے وچوں ایہہ کھرلی خالی اے، اچی کرنی اے ایتھے تک، تد بعد وچ ریت پانی ایہدے تاکہ اچی ہو جے۔ فیر جیہڑا نا ہن لیاونے آں ریت تے لیا کے جیہڑا نا وچ پانے آں۔ تھوڑی جیہی کر لینی۔ بڑے جی۔ بھائی، ریڑھا وی اپنا آ گیا، اگے لا کھڑیا۔ ہن کماد لیاونا اے، کماد وی لیا کے پٹھے کترنے آں۔ ایتھے شہاب صاحب وچ ریت سٹن لگ گئے نیں۔ اسی اوتھوں جیہڑا نا ریڑھی جھوڑ لیاونے آں تے لیا کے نا وچ سٹنے آں۔ بھائی، وچ ریت پا کھڑی جے، ہن اتے اٹاں لا کے تے اتوں جیہڑا نا صحیح فرش بنانا اے، پلستر کرنا اے تے اتے جیہڑا نا ایتھے لانے واسطے بجری چاہیدی، اتے گول کرنے واسطے۔ ہن اوہ لیاونی اے، نالے پلستر کرنے واسطے اوزار چاہیدے نیں، اوہ لیاونے نیں۔ ہن چلنے آں اوہ لین، اوہ لے کے آنے آں تے فیر کم شروع کرنے آں۔ ہن چلنے آں، چل کے اوزار شزار لیاونے آں تے جے بجری لبھ گئی تے اوہ وی لے آواں گے، صحیح اے۔ ہاں جی۔ اج نواں شاگرد آیا میرے نال اے۔ ایہہ ذرا شاگرد اے پٹھا جیہا، ایہہ کم پٹھے وی کر چھڈدا اے۔ تد واسطے جیہڑا نا ایہدے ول ذرا دھیان رکھنا پیندا اے۔ لو بھائی، بجری وی لے آندی اے تے جیہڑا نا اوزار وی لے آندا اے پلستر کرنے والا، چیک کرو۔ ایہہ جیہڑا وے نا ایہدے نال پلستر کرنا سی بھائی۔ اوہ ویکھ۔ لو بھائی، ریت لد لئی اے، ہن اسی سیمنٹ لدنے آں اوہدے اتے تے مصالحہ بنانے آں۔ تے سیمنٹ لد لیا جے، ہن مکس کرنے آں۔ تاں اوہ اینا ہی بڑا اے، مساں ساڈے کول اینا ہی ہونا اے۔ لیندے۔ ایہہ کیہڑا ہن چفیرے گھاس نال لگے تھوڑے۔ ایہہ تے کم ہو گیا۔ لے وچ پا لو۔ کہ سیمنٹ تھوڑا اے۔ سیمنٹ تھوڑا۔ اگوں اگوں ہی کر چھڈنے آں۔ بہتا کھچ کے وی ماریے تاں وی نکلدا۔ ہاں ہاں، ڈرائیور چنگے تے آ۔ اتے اوہ وجنا نا تے صحیح ہو جائے گا۔ آہو۔ سارے ناڑی کر لین تے مستریاں دا کی فائدہ؟ ایہہ جیہڑا لمبیا ہویا وی لاڑ پچھے فیر رہ کی جانا۔ میں ساہ دو پھٹی پھڑ۔ آہ جیہڑی روا لمی اے۔ تیبو دا دل اے جیہڑا لگیا وی لاہ ہڑی۔ اوہنے تیبو تروڑ ہڑی جدی۔ بھائی، پلستر دی ساڈی صلاح بن گئی، پر سانوں جاچ کوئی نئیں پلستر دی۔ اٹاں تے لا ای لئیاں ہن کل، پر پلستر جیہڑا نا نئیں پیا ہوندا اپنے کولوں۔ تے ادھر چیک کرو، جیہدے واسطے کھرلی بندی اے پئی، اوہ ہے کھلوتے اج مجنوں صاحب۔ سیمنٹ نچوڑے نرم ہے نا ایہہ، ہیٹھاں پانی نچوڑ گیا سی۔ تے بھائی، کھرلی تے بندی اے پئی، تے گھوڑی جیہڑا نا باہر اے، ایہہ مجنوں اندر اے، کیونکہ گھوڑی نوں ہن پٹھے پینے نیں، پے گئے نیں پٹھے، تے ہن گھوڑی نوں اندر واڑنے آں، سوڑی پئی پیندی اے تاکہ پٹھے کھا لے، تے ادھر کھرلی پلستر ہو چلی اے، کم مک چلا بس۔ ساڑا کیتا تے آپو۔ او بھائی، جیہڑا نا مسالہ مک گیا، پلستر وی ہو چلا اپنا، تے ریت تھوڑی جیہی لے جانے آں، کیونکہ ہن اتے جیہڑا نا گولائی کرنی اے، وچوں پلستر رہ گیا، کیونکہ جیہڑا نا باہر والا ای اے گلا گلا، نالے ساڈے کول ہن ٹائم ای کونی، دودھی صاحب آ جانا، ایتھے ریت نئیں صحیح۔ ایہہ ریت تروڑا کھولیا، میں بھل گیا ہاں، روزہ اصل رکھیا تے روزہ لگ گیا، پونجے چڑھ گئے نیں۔ ہن تد تے ویڈیو وی اوہ جیہی صحیح نئیں بن رہی، گلاں اوڈیاں کہ نئیں ہو رہیاں، نالے بنا وی میں اوڈا کونی رہیا، فیر جیہڑی لبھی اوہی انجوائے کرو۔ پے گئی۔ ایہہ سیمنٹ سارا نہ سٹ ساڑا۔ بھائی، تیب ہور جیہڑا نا مسالہ مسولہ مکس کردے نیں، ہن جیہڑا نا نالو نال مجھاں دا وی تے کم کرنا نا۔ باقی ادھر چیک کرو، مجھاں پٹھے پئیاں کھاندیاں نیں۔ ہن جیہڑا نا مجھاں دیاں دھاراں کڈھنیاں نیں تے ٹائم جیہڑا 4 ہو چلے نیں۔ ہن کٹا چھڈنے آں مجھ ہیٹھ تے مجھاں چونے آں۔ ادھر تیب ہوری لگے نیں۔ تے جیہڑا نا اج وی کمپلیٹ کونی ہوئی کھرلی، کیونکہ جیہڑا نا اندروں پلستر ہوراں والا کم رہ جانا۔ تے ہن جیہڑا نا اتے جنج اے اتے گول گول ہویا نا، ایہہ کرن لگے نیں۔ چل۔ اوئے، مجھ چوکتی اک۔ اوہ گرمانا پھڑا مینوں۔ بھائی، کھرلی تیار ہو چلی اے، تہانوں جے فل ہو جے دی نا تیار، فیر وکھاندے۔ ایہہ جیہڑا نا کٹیاں نوں پانی فیر ڈاہنے آں، کیونکہ نالو نال کم وی تے مکانے نا۔ اتھے شہاب صاحب جل کے پٹھے پئے وڈھدے نیں۔ تے باقی روزہ لگ گیا فل، بھکھ لگ گئی اے۔ باقی کوئی نئیں، ٹائم تھوڑا ای رہ گیا۔ تے ادھر چیک کرو، ادھر احمد صاحب مجھاں نوں پانی پئے ڈاہندے نیں تے میں کٹیاں نوں فٹافٹ ڈاہنے آں، فیر تہانوں جیہڑا نا کھرلی فیر وکھانے آں پوری جیویں تیار ہوئی۔ مساں ای مکیا جی۔ مک گیا جی۔ ایہہ وچوں رہندا کہ؟ اوہ کل مکیا دا رہ گیا، کل ٹائم کوئی نئیں۔ ہاں بھائی، چیک کرو کھرلی کیسی تیار ہوئی، کمنٹ کر کے دسیو۔ اساں تے اپنی پوری محنت کر رہی اے، تد جا کے تیار ہوئی اے۔ ایہہ جیہڑا نا پچھوں پلستر تھوڑی جیہی رہ گئی اے، اوہ صبح کر لاں دے، کم کر لاں دے صبح۔ تے فیر جیہڑا نا پرسوں چوتھ جیہڑا نا فیر وچھیرے نوں ایتھے بنھاں دے ایس کھرلی تے۔ چیک کرو کیسی لگ رہی اے۔ ادھر احمد صاحب پٹھے پا ہڑن لگے نیں، ایہہ اک واری کترنے والی اے۔ تے ادھر چیک کرو، مجھاں نوں دوجی واری پٹھیاں دی پے گئی اے۔ ایہہ بس آخری مگرا رہ گیا۔ ہاں بھائی، جیہڑا نا کم ہو گیا، اج دا ولاگ بابا ہی ہو گیا۔ تے باقی اج دا ولاگ اوہ جیہا چس والا نئیں بنیا، کیونکہ مینوں لگ گیا سی روزہ۔ ویڈیو ایڈی چوکھی کونی بنی، کونی رولا، جنی بنی اے اینا ای گزارا مزارا کرو۔ تے جیہڑا نا اج روزہ لگ گیا سی، تے ایہہ وی لگے، ایہہ پورا جیہڑا نا اج بولی کونی پیا جاندا، تہانوں وی پتہ لگدا ہونا پیا۔ باقی چیک کرو جیہڑا سورج ہے واہوا اتے، مطلب کہ ایہہ جیہڑا نا کوئی ادھا کو گھنٹہ ہے روزہ کھلن چ۔ تے باقی میرا دل ہن ولاگ واہوا ہی ہو گیا۔ تے مجنوں ایہہ کھلو کے ایتھے پٹھے پیا کھاندا اے۔ تے باقی صبح پلستر کر کے تے صبح دا ولاگ تہانوں وکھاندے۔ باقی ہن میرا دل ایس ولاگ دا ایتھے کرنے اینڈ، تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جنا پسند اے تاں تہاڈی مہربانی کر، جیہڑی کوئی غلطی کمنٹ تے ضرور دسیو۔ اللہ حافظ۔